اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف حضور پاک دی ذات ہے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ سن عرض میں دی دل بری ہوئے، سن عرض میں دی دل بری ہوئے، کدیاں غریباں دے گھر ہوئے، کدیاں غریباں دے گھر۔ سن عرض میں دی دل بری ہوئے، سن عرض میں دی دل بری ہوئے، کدیاں غریباں دے گھر ہوئے، کدیاں غریباں دے گھر۔ ہو لگ گئے ہم درد ہزارہ، اٹھی میں رو رو عمر گزارا۔ ہو لگ گئے ہم درد ہزارہ، اٹھی میں رو رو عمر گزارا۔ تتڑی دیاں تھارا نہ روندی جاواں مری وے، سونا نہ روندی جاواں مری وے، کدیاں غریباں دے گھر وے، کدیاں غریباں دے گھر۔ ہو تینو مایا قسم حسین، ہو تیری دیدنو تری سین نینے، ہو تیری دیدنو تری سین نینے، نینا دے کاسے بھری ہوئے، نینا دے کاسے بھری ہوئے، کدیاں غریباں دے گھر ہوئے، کدیاں غریباں دے گھر۔ بہت آتا خرید امہر مالی شانی بسم اللہ استبا اجازت بسم اللہ۔ کہندی چمکے حلیمہ لجپال نو، شل نظر نہ لگے میرے لال نو، کہندی چمکے حلیمہ لجپال نو، شل نظر نہ لگے میرے لال نو، شالا نظر نہ لگے میرے لال نو۔ آن دیواری داچی میری پیچھے پیچھے رہی ہے، جان دیواری سارے تو اگے لنگ گئی، اوپر لگے گئے اونٹنی دی چال نو، اوپر لگے گئے اونٹنی دی چال نو،
پر لگے گئے اونٹنی دی چال نو شالا نظر نہ لگے میرے لال نو شالا نظر نہ لگے میرے لال نو آنکھ وچ اوندا نوری مکھڑا سما گیا جدوں دا اے سوہنا میرے گھر وچ آ گیا اچن تکے جیندے حسن و جمال نو اچن تکے جیندے حسن و جمال نو شالا نظر نہ لگے میرے لال نو آخر شعر نظر فروخی ہوئی میرے دستگیر دی تئی بن گئیاں ویکھو نبیاں دے پیر دی نظر فروخی ہوئی میرے دستگیر دی تئی بن گئیاں ویکھو نبیاں دے پیر دی پہنچ گیا میرا وہ پہنچ گیا میرا رتبہ کمال نو شالا نظر نہ لگے میرے لال نو کہندی چم کے حلیمہ لاجپال نو شالا نظر نہ لگے میرے لال نو شالا نظر نہ لگے میرے